میں تہاڈا اپنا عمران ساون تے پنجابی ولاگ لے کے حاضر ہاں تہاڈی خدمت دے وچ۔ اج اسیں جس شخصیت نوں اپنے پروگرام چ دعوت دتی ہے، اس شخصیت نے، ساڈے لئی بڑی اعزاز دی گل ہے کہ پوری دنیا دے اتے پاکستان دا نام روشن کیتا ہے، اور ایہہ وی ساڈے لئی اعزاز دی گل ہے کہ اج اوہ ساڈے پروگرام چ حاضر ہوئے نیں۔ اسیں تہاڈیاں تے اپنیاں بھرپور تالیاں چ اوہناں نوں دعوت دینے ہاں، جناب ارشد ندیم۔ سر، کی حال ہے؟ ٹھیک ہو؟ بہت شکریہ، تسیں اپنے قیمتی ویلے وچوں ویلا کڈھ کے ساڈے پروگرام تشریف لے کے آئے، اور ساڈے لئی بڑی اعزاز دی گل ہے، اور ایہہ پورے پاکستان لئی، ایسا پوری قوم واسطے اعزاز دی گل ہیگی کہ تسیں پوری دنیا دے اتے پاکستان دا نام روشن کیتا ہے اور گولڈ میڈل حاصل کر کے آئے ہو، تے کس طرح سے ممکن ہویا؟ ہاں جی، میرے ماں باپ نے دعاواں سن۔ جی۔ تے پوری قوم نے دعاواں سن۔ ہاں، تو کچھ میرے نے سی، بس میں سبحان اللہ۔ کیا بات ہے جی۔ ماشاءاللہ جی، ارشد ندیم صاحب کہہ رہے نیں کہ جی پوری قوم دیاں دعاواں میرے نال سن تے اس دی وجہ توں کچھ میں محنت کیتی تے اج اللہ دا کرم ہے کہ میں جیہڑا ہے نا گولڈ میڈل حاصل کر لیا۔ ایہہ بڑی گل ہے۔ وعلیکم السلام جی، تسیں اماں جی کون؟ روٹیاں تاں چھڈ کے آیا ہیں، میں ایہدی ماں واں۔ بھائی، پروگرام چل رہیا ساڈا۔ پروگرام تاں پت چلدے رہندے آ، ایہہ روٹی چھڈ کے آ۔ میں روٹیاں نہ سب توں پہلاں ارشد صاحب، بہت شکریہ، ماشاءاللہ، بڑی خوشی ہوئی ہے تہاڈے والد تشریف لے کے آئے نیں۔ پوری قوم ولوں اماں جی تے PSP vlog دی پوری ٹیم ولوں اسیں تہانوں مبارکباد پیش کردے ہاں کہ تہاڈے پتر نے پوری دنیا دے اتے پاکستان دا نام روشن کر دتا ہے گولڈ میڈل حاصل کر کے۔ اچھا۔ جی، تہانوں نہیں پتا؟ نہ بچا، اوہ مینوں پتا وا، میں دیکھیا سی کل ٹی وی تے۔ اچھا۔ کل ایہنے اینا چھکے مارے، ایدھر نوں، ایدھر نوں، ایدھر نوں، چھکے ہی ماری جاوے میں۔ مینوں لگدا تسیں کوئی ہور پروگرام دیکھ بیٹھے ہو۔ اچھا، اچھا، اوہ اوہدی گل کرنی آ وا۔ اوہدے گھر سوٹی جیہی پھڑ کے ایدھر نوں تے ایدھر نوں گھماؤندا رہندا سی، گھرے وی لگا رہندا سی۔ بچپن چ نا میرے کول سکھیا وا، بچپن چ میرے کول کردا رہندا سی، بڑا سوہنا کھیلدا سی۔ اچھا، اچھا، ڈانگ چ جتیا ہونا فیر، ہاں؟ ہاں جی، بالکل تسیں صحیح کہہ رہے ہو۔ فوٹو تے نکل جانا۔ تے جانا تے ہے۔ چلو، چلو جی، ہن تسیں بیٹھو، میں کہندا بیٹھ۔ نہیں، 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 بہنا نہیں، میں نا بس روٹی کھوان آئی سی، میں تاں کر۔ میں نہیں کھانی۔ کیوں نہیں کھانی توں؟ روٹی نہیں کھانی توں؟ ایہہ میرے ہتھ دی روٹیاں کھانیاں وا توں۔ آہ صرف دو چار دن دیاں گلاں وا، آہ دو چار دن نا ویو شیو لین واسطے تیرے نال لگے ہوئے آ شو شاہ کرن تیرے۔ بعد چ تینوں کیہنے پچھنا وا؟ کسے نے نہیں پچھنا کہ توں میرے روٹیاں ملنیاں وا۔ اج کل تینوں یوٹیوب تے، ٹک ٹاک تے، انسٹا تے بار بار تینوں بلاندے آ پروگرام تے، ہنا، بلاندے تے ایہناں نے تینوں سب نوں بلانا وا، بعد چ کسے نے نہیں پچھنا۔ اج کل ہوندا ہی ہوندا تہاڈے ہیروآں نوں۔ تسیں دسو، تسیں نہیں دیکھیا کی ہویا ساڈے فیصل آباد دا ہیرو جیہڑا آیا سی سنوکر جت کے، کی ہویا؟ پچھیا اوہنوں؟ کوئی نہیں پچھیا۔ ساڈی ہاکی ٹیم میچ جت کے گولڈ میڈل جتیا سی اوہناں نے وی۔ کی ملیا؟ نہ ہن ہاکی لبھدی اے، نہ ہاکی ٹیم لبھدی۔ ایتھے ایداں ہی کردے آ، بس دو چار دن اپنا ویو شیو لین واسطے، شہرت حاصل کرن واسطے۔ شہرت، جیہڑے جت کے آندے، اوہناں دا بڑا نام کردے آ چار دن، اس توں بعد کوئی نہیں پچھدا۔ مینوں پتا ایتھے ایہہ کجھ ہوندا۔ ہور کجھ نہیں، چل پت پتا چلی ہن۔ ایتھے آپاں نہیں چاہیدیاں شہرتاں۔ نہیں، نہیں، سانوں نہیں چاہیدیاں بھائی، تسیں رکھو، اسیں روٹی کھاندے آں۔ کیا روٹی کھاندے؟ ناظرین، ایہہ تسیں دیکھ رہے سی اک ماں دا جیہڑا میں آڑا اک پیش کیتا ہے۔ تکلیف ہوندی ہے، ساڈے المیہ وی ایہی ہے، بہت وڈا المیہ ہے کہ جس ویلے ساڈے کجھ ہیرو، ساڈے جیہڑے پاکستان دا پوری دنیا اتے نام روشن کردے نیں، بعد چ تھوڑا جیہا اک وقت گزردا ہے تے اس توں بعد واقعی اوہناں نوں پچھیا نہیں جاندا۔ پر مینوں وی دلی دکھ ہویا ہے کہ میرے پروگرام دے وچوں ماں اوہناں نوں، اپنے ہیرو نوں، اوہدے لئی ہیرو ہی ہے، کیونکہ ماواں لئی پتر ہیرو ہی ہوندے نیں، اپنے میرے پروگرام چوں اٹھا کے لے گئے۔ صرف کیہدی وجہ ہے؟ ایہی وجہ ہے کہ اسیں اپنے ہیروآں دے نال جیہڑا سلوک کردے ہاں، اوہ پوری دنیا جاندی ہے، تسیں وی جاندے ہو، میں وی جاندا۔ تے ساڈے اس ماں نے ساڈیاں اکھاں کھول دتیاں۔ تے ناظرین، مینوں ایہدے نال ہی دیو اجازتاں۔ انشاءاللہ ملاں گے اگلے پروگرام چ۔ رب راکھا۔